اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ استاد جی، اک قطعے توں سٹارٹ لیساں جی۔ بسم اللہ۔ دسو، کیہڑی گزری ہوسی محنت کش مزدور دے اتے؟ واہ، واہ، واہ۔ سوچو، کیہڑی گزری ہوسی محنت کش مزدور دے اتے، بھورے سر دے وال تگاری، بچے مڑ وی بھکھے ستے۔ واہ، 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 واہ۔ استاد جی، سوچو کیہڑی گزری ہوسی محنت کش مزدور دے اتے، شاباش۔ بھورے سر دے وال تگاری، بچے مڑ وی بھکھے ستے۔ واہ، واہ۔ استاد جی، شعر اک۔ جی۔ ناہی لیکھ اچ ککھ توں لکھ ہووݨ، نہیں پچیا ککھ دا سانگا۔ واہ، واہ۔ واہ، شاباش۔ اس منکھ توں نہیں آفتاب بݨایا، ابرون تے اکھ دا سانگا۔ واہ، واہ، واہ۔ عاقب بھائی۔ بسم اللہ۔ کنڈ مگروں کدݨ دی سیندا ہے، کدی کہیں منہ رکھ دا سانگا۔ واہ، واہ۔ اساں ہک دے مگر بݨایا ناں، بھاویں آہی 1.25 لکھ دا سانگا۔ واہ، واہ، واہ۔ اساں ہک دے مگر کیا۔ استاد جی، آپے سچ تے کوڑ دی ونڈ کر لئیں، ہتھیں تیاں دے سوٹیاں ہوئیاں۔ واہ۔ پہلے عین آفتاب پُݨیوݨے نی، خالی جدݨ کلوٹیاں ہوئیاں۔ واہ، واہ، واہ۔ سائیں، سائیں مرݨ توں بعد وی ویہڑیاں اچ پک ونڄݨیاں روٹیاں ہوئیاں۔ واہ، واہ، واہ۔ ݙینہہ اپݨا آپ ڄݨایا تاں راتاں ڄاݨ کے چھوٹیاں ہوئیاں۔ واہ، واہ۔ سر جی، بالخصوص تہاڈی جھولی اچ اک شعر رکھدا پیاں جی۔ واہ۔ ہوئی بے پرواہ توں بے پرواہ، پرواہ دی قسمت سڑ ڳئی۔ واہ، واہ، واہ۔ یاد بھائی شعر دے وچ وڑنا۔ جی۔ ہوئی بے پرواہ توں بے پرواہ، جہانگیر بھائی۔ جی، جی، جی۔ پرواہ دی قسمت سڑ ڳئی۔ واہ، واہ۔ جداں ہک دے دو آفتاب بݨے، ہک راہ دی قسمت سڑ ڳئی۔ واہ، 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 واہ۔ شاباش، شاباش۔ دو آفتاب بݨے، ہک۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ خان صاحب۔ شاباش، شاباش۔ رہیا بھمدا روح ارواح پاروں، ارواح دی قسمت سڑ ڳئی۔ واہ، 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 واہ۔ پھل پیراں ہیٹھ مدیندے رہ، خانقاہ دی قسمت سڑ ڳئی۔ واہ، واہ۔ کیا بات۔ آفتاب، شعر مڑ پڑھ۔ واہ، واہ۔ کمال ہے۔ شاباش، شاباش، شاباش۔ کیا بات۔ جناب اعجاز حسین جادو صاحب۔ شاباش۔ ہوئی بے پرواہ توں بے پرواہ، واہ۔ پرواہ دی قسمت سڑ ڳئی۔ شاباش۔ جداں ہک دے دو آفتاب بݨے، ہک راہ دی قسمت سڑ ڳئی۔ شاباش۔ اور رہیا بھمدا روح ارواح پاروں، ارواح دی قسمت سڑ ڳئی۔ واہ۔ پھل پیراں ہیٹھ مدیندے رہ، خانقاہ دی قسمت سڑ ڳئی۔ شاہ جی، شعر وی کیا ہے جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ منی بیٹھاں خوشیاں پچیاں نہیں۔ ہاں۔ ہوئے ضان نروئے ہن اڄ تائیں۔ شاباش۔ واہ، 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 نروئے ہن اڄ تائیں۔ منی بیٹھاں خوشیاں پچیاں نہیں۔ شاباش۔ ہوئے ضان نروئے۔ ہوئے ضان نروئے ہن اڄ تائیں۔ تائیں پھٹ آفتاب دے سینے تے میری جان نروئے ہن اڄ تائیں۔ واہ، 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 واہ۔ شاہ جی، شعر دے وچ وڑیا اللہ واسطے۔ اور میری ہنج دا رنگ تبدیل ہویا ہے، تیرے دان نروئے ہن اڄ تائیں۔ واہ، واہ، میری ہنج دا۔ میری ہنج دا رنگ تبدیل ہویا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تیرے دان نروئے ہن اڄ تائیں، میں بھاویں ہݨ انرویا ہاں، ارمان نروئے ہن اڄ تائیں۔ واہ، واہ۔ استاد جی، کدی بت مضبوط آہی لوہے وانگوں۔ واہ، واہ۔ کدی بت مضبوط آہی لوہے وانگوں، ہویا ودا ہے ہݨ انرویا۔ شاباش۔ ہن ونڈ آفتاب نصیباں اچ، بھاویں جتنا ہی چھاݨ کے لویا۔ واہ۔ شاہ جی ویکھنا ہویا کی ہے، ونڈ کیہڑے ہن؟ پوری ہوئی نہ ڈھول دے منہ نکلی، اسے منکھ توں ہاں ادھ مویا۔ واہ۔ تارے لاہ کے لائے اسمان توں آ، اوہدا حکم غریب تے ہویا۔ واہ، واہ، واہ۔ جی آخری شعر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میری امن دی نبھدی زندگی دی، عاقب بھائی۔ جی، بسم اللہ۔ ترٹ بن دا موجب کون ہے؟ شاباش۔ مدثر خان، بالخصوص تیری نظر شعر پیا کرے۔ میری امن دی نبھدی ہوئی۔ شعر سوچیں۔ شاباش۔ میری امن دی نبھدی زندگی دی ترٹ بن دا موجب کون ہے؟ ہاں۔ بت تیراں نال چٹی گئے دے سن سن دا موجب کون ہے؟ واہ، واہ، واہ۔ ایہہ وی دس آفتاب زمانے نوں جو بڈھے چن دا موجب کون ہے؟ استاد جی، کہیں کیتا راضی دوواں نوں، بدظن دا موجب کون ہے؟ واہ، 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 واہ۔ مہربانی۔ شاباش۔ بدظن دا موجب کون ہے؟ استاد جی، آخری شعر تہاڈی جھولی وچ رکھدے ہوئے، اس توں بعد اجازت جی۔ ہن شوق زیارت تیری دے، واہ واہ۔ بھاویں تیراں نال چٹی گیا اے۔ شاباش۔ باہیں جدن وڈھائیاں باہیں دے وچ، ہاں ٹھریا یار گھٹی گیا اے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ مڑ پڑھ جان۔ مہربانی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی شاہ جی۔ ہن شوق زیارت تیری دے، بھاویں تیراں نال چٹی گیا اے۔ باہیں جدن وڈھائیاں باہیں دے وچ، ہاں ٹھریا یار گھٹی گیا اے۔ ساڈا تیرا روح دا رشتہ ہائی، ہائی حق تے تاں الٹی گیا اے۔ سانوں مر کے مل آفتاب گیا، کیوں آکھیے یار لٹی گیا اے۔ والسلام۔